السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سب سے پہلے اپنے چینل نو سبسکرائب کر لو تے نال ہی بیل آئیکن نو پریس کر لو تاکہ ساری ہر نویاں نال ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو ایک بہت ہی بہترین نسل ذات والی گاں دی ویڈیو لے کے حاضر ہوئے ہیں، جن نے کہ تیسرا سوا سنا ہے۔ کنے دن سونچ لیندی ہے یہ اپا مالک کول پوچھا گے تے بڑی نسل والی دوستو تے انشاءاللہ تانوں پسند وی آئے گی۔ کیمرہ مین سے ذرا گاں دکھاؤ۔ اے دوستو گاں ہیں، اے ماشاءاللہ دیکھ لو، اے شک نہیں گٹ گٹ دے سنگھ نے تے ولیتن کراس گاں ہیں۔ کالا تھن لگیا ہے بڑا سونا تے دن کافی لاندی ہے تک سون تے۔ اے مگرو چڈے دی بناوٹ دیکھ لو ماشاءاللہ دوستو، بڑا چڈا ہے گاں تھلے۔ اے دیکھ لو ماشاءاللہ بڑے سونے ورلاں دے تھن لگے ہوئے نے تے بڑے سونے وجود دی۔ یہ تیسرا سوا انہیں سنا ہونا۔ اے دیکھو دوستو ماشاءاللہ چڈا دیکھ لو، بڑا سونا تھلے چڈا ہے تے دودھاں دی بڑی گارنٹی۔ مالک کہندے نے بھی اسی دودھ دی گارنٹی دیا گے کیونکہ کافی دودھ مالک دسدے پے نوں، انہاں دودھ ساڈی انہاں دیندی رہی ہے تے باقی دوستو مالک نال گلاں باتاں کر لا گے۔ اے جڑیاں ودراں دوستو دیکھ رہی ہیں اے والیاں، اے ودراں گاں نے بھرنیاں نے، اے دیکھ لو اے ودراں گاں نے بھرنیاں نے تے بڑے سونے تھن چڈے دی ولیتن کراس ہے۔ ہالے سومن دا انہوں پتہ ہی نہیں دا۔ اے دیکھو دوستو کوئی ہل تک سون دا نہیں پتہ گاں نوں، بھی کدے کہیے بھی گاں تیار ہے سون نوں، بالکل یہ کہنا غلط ہے۔ تقریباً کافی دن لے جائے گی، میرے اندازے نہ دوستو انہیں ہفتہ لے جانا، ایک پورا ہفتہ لے جائے گی تے مزید ہور تیار ہوئے گی یہ تے اینوں پائی جانا۔ ماڑے کو گیڑا کڑایا جو بس ٹھیک لے آؤ۔ بس ٹھیک لے آؤ۔ اے دوستو گاں ہیں، بس ٹھیک ہے ٹھیک ہے، نہ ڈراؤ نہ ڈراؤ۔ اے دوستو گاں آپاں ہن پوری دیکھ لی، ہن مالک کولوں پوچھ لینا بھی کی حساب کتاب ان کا۔ ادھر مالک بھائی جان اگے آ جاؤ، اگے ادھر آ جاؤ سامنے۔ آپ السلام علیکم، وعلیکم السلام۔ کی نام ہے بھائی جان؟ سخی رام۔ ہاں جی سخی رام بھائی، جی کہ اسی تھی گاں دکھائی ہے، سوا سان دسو کن ہے؟ تیجا جی گارنٹی شدہ تیجا ہے۔ کتوں لائی سی تھی؟ گوانڈو لائی جی۔ گوانڈو لائی جی، ٹھیک ہے۔ یہ مثلا پنڈ دی ہے، پنڈ والے دی گوانڈو تے اے مال کنا کول تسی لئی ہے؟ او دوجے سوے گارنٹی شدہ دودھ کنا چون دے رہے نے جڑا کہ اے بھی مثلا اپا چوائیے بھی تے اپن دقت نہ ہوئے، مثلا اگے بھی لے جاں تے اپن لاما نہ دین دی ساجد بھائی جی نا دودھ تسی دسیا اونا دودھ نہیں کاری سن، او دودھ دس دے کنا دین دی؟ 20 کلو مالکاں دے دودھ دے وی، 20 کلو دی گارنٹی ہے؟ ہاں جی دوستو، مالک 20 لیٹر دودھ دی گارنٹی دے رہے نے۔ تیسرا سوا انہوں نے سنا چون دے رہے نے 20 لیٹر تے او کہندے نے کم تو کم بھی 20 دے گی، ودھ بھی سکدی ہے، ودھے گی انشاءاللہ۔ ٹھیک ہو گئی تے دن سون چ کنے لیندی؟ ہفتہ لے جی، ہفتہ پورا لے جائے گی۔ گان والے پتہ ہی نہیں کر جی۔ ٹھیک ہوگا، مزید دوستو ایک ہفتہ گاں ہور سون کے لے گی تے ہور زیادہ بن جائے گی۔ او آندے نے کم تو کم بھی 20 لیٹر دودھ دے گی، بھی کم تو کم کہن دا مطلب اے بھی زیادہ بھی کر سکدی ہے کوئی، کیونکہ ولیتن کراس ہے، کراس ہی ہے دوستو۔ گاواں دودھ بڑا دے جاندے ہیں، مجھاں تھوڑا مسئلہ بنتا ہے، گاواں بہت زیادہ دودھ دے جاندے ہیں، رینج تو بھی باہر دودھ دے جاندے ہیں۔ تو ہوں سہیر بھائی کوئی اور ریٹ دسنا سانو، کوئی پیار محبت والا ریٹ دس دینا۔ 2,20,000 روپیہ کنا؟ نہیں نہیں جی۔ اچھا گاں دی گاں والے ویکھ کے منگیا جی؟ اچھا گاں والے ویکھ کے منگیا، میں تیرے منہ والے ویکھ کے دیکھی ہے نا۔ ٹھیک ہو گیا۔ تے سہیر بھائی کوئی پیار محبت ہے؟ تھوڑا کنا ہو جائے گا، تھوڑا کنا کر لو گے انشاءاللہ، کر لیا جاؤ، مہربانی تہاڈی۔ دوستو مالک 20 لیٹر دی گارنٹی دے رہے نے۔ تیسرا سوا اے والی گاں نے سنا، دوسرے سوئے 20 لیٹر دودھ دیندی رہی، اون دن ایکٹیو 20 لیٹر کرے گی۔ گاں اللہ تعالی مہربان اپنی ماڑی تے ہفتہ ایک تو کہندے نے بھی سون تے تک مزید لیندی، انہیں مزید ہور پیار ہو جانا تے پیار محبت اپا دو وچ لازمی کرا لینا۔ اگر چاہے والی دوستو گاں کسے میرے ویر بھائی نو پسند آ جائے ساڈے نال رابطہ کرے، ساڈا رابطہ نمبر ہے 0304-9613-234، ساڈا رابطہ نمبر ہے۔ تے مزید دوستو ساڈی نویں نویں اپڈیٹ واسطے
اپنے چینل نو سبسکرائب کر لو تے دعاواں وچ یاد رکھو ملنے ایک نئی ویڈیو دے نال اللہ حافظ